اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وصحبه سيدنا مولانا محمد وبارك وسلم۔ الہی نبی کریم دا صدقہ ساڑی عاجزانہ حاضری قبول فرما۔ جڑے دوست احباب نے تامنے تیرے میں قدم سخن اس محفل چ حصہ لیا، تمام دے کاروبار مال جان صحت عمر عمر سے کمائی چ برکت عطا فرما۔ محمد وسیم صاحب نو میں نیک اور صالح اولاد نورین عطا فرما۔ محمد شکیل صاحب نو بھی الہی انہوں دی بیٹی نو بھی صحت تندرستی دے اور الہی انہوں نے نیک اور صالح بیٹے بھی نصیب فرما۔ پریشان حالاں دی پریشانیاں دور فرما، مقروضاں نو قرضے تو نجات عطا فرما۔ آئندہ سال اس تو گج وج کے نبی پاک دا میلاد مناون دی توفیق عطا فرما۔ الہی نبی کریم علیہ السلام دا صدقہ بیماراں نوں صحت کاملہ عاجلہ نافع عطا فرما۔ نبی کریم دے سجدیاں دا واسطہ سانو پانچ گانا نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرما۔ الہی سرکار دے گنبد خضرا دے بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری عمرہ حج نصیب فرما۔ انہاں نوجواناں نبی نیک اور صالح اولاد نورینہ نبی پاک دے بچے دا صدقہ عطا فرما۔ سیدہ زہرا پاک دے پتراں تے بیٹیاں دا صدقہ نیک اور صالح اولاد عطا فرما۔ الہی ساڈیاں دعاواں نوں حضور دی دعاواں دے صدقے وچ قبول فرما۔ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ۔ اگر دعوت امرت کنی ور قبول من دوست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔